بھیجے نے نا، اگر تسی اور صبر کرو تے تقوی اختیار کرو نا تے 5000 دی فوج اور آ جانی ہے، 5000 دی فوج اور آ جانی ہے۔ تے جدوں نبی پاک علیہ السلام نے دعاواں کر لیاں تے اللہ پاک نے فرشتے بھیج دیتے تے نبی کریم علیہ السلام خوش ہوئے تے جدوں حضور خوش ہوندے سن چہرہ 14ویں دے چاند نالوں زیادہ چمکدا سی تے نبی پاک علیہ السلام جدوں خوش ہوئے نا تے حضور جس خیمے جا سن نا تے حضرت ابو بکر صدیق باہر پہرے تے سن، نبی پاک علیہ السلام خیمے تو باہر آئے، ابو بکر صدیق فرماندے نے حضور خوش ہو رہے سن تے فرما رہے سن اب شر یا ابا بکر، اب شر یا ابا بکر، آئے ابو بکر تین خوشخبری ہوئے، خوشخبری ہوئے، آقا کابیاں خوشخبریاں سناندے پہ ہو، فرمایا آؤ بیخنا، آقا کی بیخنا، میں نو تے نظر نہیں آ رہا، فرمایا میں نو تے نظر آندہ پہنا، آقا کی بیخنے پہ ہو، فرمایا آؤ جبریل آ گیا تھے، آؤ میکائیل آ گیا، اسرافیل آ گیا، اور دے پیچھے 3000 فرشتہ رب نے بیٹھ چھڑے آ جائے، فرمایا اللہ اکبر گرامی قدر، پھر 5000 فرشتہ اللہ پاک نے یہ مدد فرمائی، اور صرف یہاں پر بس نہیں کی تھی، اللہ پاک نے بس نہیں کی تھی، فرشتے بھیجے 3000، فرمایا تجھے صبر کرو 5 اور بھی آئے، 5 اور بھی آئے۔ اچھا اللہ پاک نے پھر پتہ کی فرمایا، بڑی وڈی بات کرنے لگا، قرآن پاک 9واں سپارہ، توجہ ہے آپ دی، اللہ پاک نے فرشتے بھیجے، فرمایا 3 آ گیا جے، تجھے صبر کرو ایک باری، 5 اور آیا جے، یا اللہ بس 3000 فرشتہ تے 5000 فرشتے بس، فرمایا نا نا نا، اذ یوحی ربک الی الملائکۃ انی معکم فثبتوا الذین آمنوا، نہیں یار انج نہ کرو، میرے نال دھوکا نہ کرو، سبحان اللہ تے تھوڑی ڈاڈی جی کہو، میں تے کنجوسی کوئی نہیں کر رہا، اگر زور لان لانا بھوک لگ دی تے مینوں کنے دیر دی پہلے لگ گئی ہونی سی، محبت نہ کرو یار سبحان اللہ۔ اذ یوحی ربک الی الملائکۃ انی معکم فثبتوا الذین آمنوا، ترجمہ سماعت کرنا مسلمان بھائیوں، وحی فرمائی پیغام بھیجیا میسج دیتا، فرشتیوں تسی تر جاؤ، میدان بدر سج گیا ہے، یا اللہ سیدھے جا رہے ہیں، اللہ نے فرمایا انی معکم، فرشتیوں تسی تر جاؤ، میں بھی تواڈے نال آ گیا، میں بھی تواڈے نال آ گیا، فرشتیاں نو اللہ نے فرمایا فثبتوا، ایمان والوں ثابت قدم رکھنا، سألقی فی قلوب الذین کفروا الرعب فاضربوا فوق الاعناق واضربوا منهم کل بنان، فرمایا فرشتیوں میدان بدر سج گیا جے، یا اللہ سج گیا، صحابہ نے سجا دیتا، فرمایا جڑے کافر نے انہاں دی گردناں تے بھی مارنا جے، انگلیاں دے پوریاں تے بھی مارو، فرمایا مار مار کے اللہ نے فرمایا وَلَوْ تَرَىٰ إِذْ يَتَوَفَّى الَّذِينَ كَفَرُوا الْمَلَائِكَةُ يَضْرِبُونَ وُجُوهَهُمْ وَأَدْبَارَهُمْ، اللہ پاک نے فرمایا او جڑے کافر سن ابو جہل والے، فرشتے انہاں نو ماردے سن، انہاں نو منہ تے ماردے سن، پشتاں تے ماردے سن، انہاں نو اس طرح کر کے اللہ نے ہلاک کیتا۔ جدوں مسلماناں دا نمبر آیا اللہ نے فرمایا الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام، جدوں کافر مارے جاندے نے اللہ
علیہ السلام بھیج رہا. اے صحابہ دی کیڑی عظمت ہے. صحابہ دی عظمت نو کروڑاں سلام. صحابہ دی عظمت نو کروڑاں سلام.